لگ دے شمان رسالت دیا کا صدیق پروانہ لگ دے شمان رسالت دیا کا صدیق پروانہ لگ دے سید صدیق دا گرانا حضور دا دیوانہ لگ دے پھٹے لباس ابو بکر جو پاوے نور یا نور رب او پہناوے پھٹے لباس ابو بکر جو پاوے نور یا نور رب او پہناوے رب نو صدیق نال پیارے لباس تے بہانا لگے اللہ اکبر رسالت زندہ باد شان مصطفیٰ زندہ باد شان مصطفیٰ زندہ باد شان صدیق اکبر زندہ باد تکبیر اللہ اکبر پھٹے لباس ابو بکر جپاوے نور یا نور رب او پہناوے رب نو صدیق نال پیارے لباس تے بہانا لگ دے اے تو صدیق اکبر ہے لوگو جدی مہر تے احمد چڑھیا ساری خلقت تو پہلے جس کلمہ حضور دا پڑھیا دو جگ وچ شرمندہ ہو سی جڑا نام صدیق تو سڑیا کم تر او حقدار جنت دے جنہ لڑ صدیق دا پھڑیا سید صدیق دا گرانا حضور دا دیوانہ لگ دے ہجرت دی شب غار دا منظر اللہ اکبر اللہ اکبر اللہ دا نام بلند چکرو اللہ اکبر بلند آواز سے اللہ اکبر جھولی صدیق دی نبوت دا مہمان خانہ لگ جھولی صدیق دی نبوت دا مہمان خانہ لگ دے صدیق عمر دی قسمت تو لکھواری زندگی وارا عرش کولوں ود مدنی دروزہ جتھے مانن موج بہارا شان انہاں دی تو کے پوچھنے جیندیاں نال نبی دے مزارا پل پل فخرا پہنچن جتھے اے درود سلام ہزارا ارشد جد میں غار نو تکدا یار غار دے پیار نو تکدا یار غار دے پیار نو تکدا دنیا دا پیار مینو لوگو کہانی تے فسانہ لگ دے سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگ دے اے تو صدیق اکبر ہے لوگو یہ دے در تے مدنی آیا نہیں آ پایا خود رب گھلے آئے جبریل پیام لے آیا ہاں دوش صدیق تے قدم محمدی کیڑا رب نشان ودھایا ہاشمی والج پال محمد وچ روزے پاک سلایا سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگ دے